مدینہ شریف بندے مال نال نہیں جا سکتے. بڑی توجہ نال گل سماعت فرمایا جی بابا جی. دولت نال بندے مدینہ شریف نہیں جا سکتے, پیسے نال بندے مدینہ شریف نہیں جا سکتے. مدینہ شریف جنہیں جانا ہے ادو جانا جدو سونے نے حاضری قبول فرما لینی. جدو سونے نے حاضری قبول فرما لینی ادو ہی تسی مدینے جا سکتے ہو. وگرنہ انج بندہ مدینے آکے نا بھی میں مدینے ٹر جاگا. میں بابا جی بڑے بڑے مالدار ویکھے پورے پاکستان جو پھرے ہیں گئے ہیں تے بڑے بڑے کوٹھیاں لے بڑے بڑے مالدار ویکھے نے. ہر سال حاجے دی درخواست جمع کراندے نے بینک ہر سال. اگلے دن ایک بندہ میں کہنے لگا قاری صاحب میں 14 سال ہو چلے نے درخواست جمع کرا دیا. کنے سال؟ 14 سال ہو چلے نے ہر سال درخواست جمع کرانا. پیسہ بھی بڑا ہے, مال بھی بڑا ہے, اللہ دا شکر ہے, اللہ دا احسان ہے. اندھا نا نہیں نکل دا. تو میں انہوں نے کہا تو پیچھے نہ ہٹی, کدی تو کدی اللہ کرم کرے گا نا, کدی نہ کدی تو رب کرم کرے گا. انہیں اگلے سال 15ویں سال پھر جمع کروائی تو اللہ نے وہ قبول کر لی. اس واسطے بابا جی یہ نہیں ویکھی دا بندے آندے نے اسی کتھوں جا سکنے ہیں. وہ کوئی بھی نہیں جا سکتا, انہیں بلانا تو تساں جانا ہے. اپنی تو طاقت ہی کوئی نہیں, نہ میری طاقت ہے, نہ تہاڈی طاقت ہے, نہ کسی اور دی طاقت ہے. اتنے ذاتاں پاتاں والے بندے تو نہیں جاندے, اتنے ایم این اے ایم پی اے تے نہیں جاندے, اتنے چیئرمین غریب امیر تے نہیں جاندا. اتنے وہ جاندا وے جہدے دل وچ مدینے دی تڑپ ہوے. سبحان اللہ. جہدے دل وچ مدینے دی تڑپ ہوے. تسی بیٹھے ہو, قبلہ نے نعت پڑھی, تسی سنتے پے سو. بابا جی مدینے دی یاد وچ کدی کوشش کریا کرو کہ 2 اتھرو نکل جان تے حضور اس حاضری نو قبول فرما لین. اللہ قرآن دے اندر اعلان فرما رہا ہے کہ جدو تسی اپنی جاناں تے ظلم کر لو پھر کی کریے, ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ. جدو تسی گناہ کر کے تھک جاؤ, ربا کتے جائیے, فرمایا جاؤ سونے دے بوے تے آ جاؤ. کتے آ جاؤ؟ سونے دے بوے تے آ جاؤ, مدینہ شریف آ جاؤ, کملی والے دے بوے تے آ جاؤ. یا اللہ پھر کیا ہوئے گا؟ فرمایا فاستغفر اللہ واستغفر لهم الرسول. تو آڑے واسطے جدو میرا رسول استغفار کرے گا نا تو میں تے اگے معاف کرنا لا, میں توڑے سارے گناہ معاف فرما چھڑا گا, سارے گناہ معاف فرما چھڑا گا. آؤ بابا جی اللہ دا قرآن اعلان فرما رہے آئے, فرمایا ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ. بولو بادرہ ولو انہم اللہ دا قرآن اعلان فرما رہے آئے, جدوں اپنی جانہ تے ظلم کر لو, جدوں اپنی جانہ تے ظلم کر لو, یا اللہ کتھے آنا ہے؟ فرمایا سونے دے بوے تے آنا ہے, مدینہ شریف آنا ہے. آؤ آج ہر برادران جملے سنیا ہے, مدینے مال نہیں جایا جاتا, مدینے دولت نہیں جایا جاتا, مدینے شہرت نہیں جایا جاتا, مدینے ہو جاتا جے جنہوں کملی والا بلا لینا ہے, مدینے ہو جاتا جے جنہوں زہرہ دا بابا بلا لینا ہے, مدینے ہو جاتا جے جنہوں حسنین دا نانا بلا لینا ہے. میں پھر لکھا مبارک ہوئے اس بندے نو جنہاں سفر مدینے دا ہو رہے آئے, جنہاں نبی دے روزے دے جا رہے آئے, جنہاں نبی دے گنبد خضرہ نو بکھر جا رہے آئے, جنہاں کملی والے دیاں گلیاں بکھر جا رہے آئے. اے لوگی روندے مر جاندے نے, لوگی تڑپدے مر جاندے نے, آنی سونیاں ایک باری مدینے بلا لے, کملی والیاں ایک باری روزے دے بلا لے. سونیاں تیرا جانا کچھ نہیں, اساں غریباں دا کم بن جانا, اساں غریباں دا کم بن جانا ہے, اساں دی کمیاں دا کم بن جانا ہے. اج ہر دے گو وچ بیٹھ آئے, تسی بھی دعا منگیا کرو سونیاں, کئی سفر ایسا ہی ہوئے, اسی بھی مدینے جاندے ہوئے, اسی بھی تیرے روزے تے جاندے ہوئے. سنیا بابا جی چودھری صاحب مدینہ مدینہ آئے, اوتھے بابا جی 70,000 فرشتے صبح ہوندے, 70,000 فرشتے شام میں ہوندے, آگے نبی دے روزے دے سلام دے, آگے کملی والے دے روزے دے سلام دے. پھر مینوں بھی کہہ لین دیو مولا دن بھی آوے, ہر منگتا مدینے جا. سمجھ آوے
نو مدینے لے رہے اللہ مرد تو پہلا چٹی داڑھی والے بابے نو مدینے لے رہے ہاتھ بلند کر کے گواہی دے کے آکھو مولا دن بھی آوے ہر منگت مدینے جاوے مولا دن سارے مل کے مولا دن بھی آوے ہر منگت مدینے جاوے مولا دن بھی آوے ہر منگت مدینے جاوے سونے دیاں جالیاں اکھیاں دے نال لاوے اوئے ہائے سونے دیاں جالیاں اکھیاں دے نال لاوے مل کے مولا دن بھی او ویکھو بابا رو بیارے 80-90 سال دے عمر بابا عشقی عشقی ہوندا ہے ایتھے پویں کوئی بزرگ ہوے تے پویں نوجوان ہوے نصیبے جا کے روندے نے آندے نے سونیاں تیرے بوئے تے آਉਣਾ سونیاں تیریاں جالیاں ویکھیاں نے سونیاں اوتھے آ کے زمزم پینا ہے اساں تیریاں گلیاں ویکھنیاں نے اساں تیرے بازار ویکھنے نے اساں تیرا گنبد خضرا ویکھنا ہے بابا جی جانور مر جاندے نے پر کبوتر نبی کا روزہ نہیں چھڑ دے نبی دے روزے دا طواف کرتے نے اے نبی دا گنبد خضرا چومدے نے سنو سنو ہم صاحب اے کبوتر مر جاندے نبی دا گھر نہیں چھڑ دے نبی دا روزہ نہیں چھڑ دے اے جانوراں نوں بھی مدینے نال پیار انساناں نوں بھی مدینے نال پیار اے پرندیاں نوں بھی مدینے نال پیار اج ہر برادران بیٹھے ہوئے ہو حضرات جملے سماعت کر جایا رے یہ ہو دعا کر کے اٹھ جایا رے ربا سونیا مرن تو پہلا ایک باری مدینہ وکھا دیں ربا سونیا موت آن تو پہلا ایک باری مدینہ وکھا لیں کملی والے ساڈے آخری سایوں کیڑیاں گلیاں وچ اسی پھردے ہوئے اے جنہاں دیاں ماواں جا رہیاں نے او پتر خوش نصیب نے جدی بیوی جا رہی ہے او خامد خوش نصیب ہے اے اللہ نے انہاں مقامات کیتا ہے بابا جی 70,000 فرشتے صبح ہوندے نے 70,000 فرشتے شام میں ہوندے نے ہاں کہ میرے نبی دے روزے تے سلام آندے نے آندے نے کملی والے جڑا فرشتہ ایک باری آ جانا ہے اے ہر والے ساری زندگی انہیں نہیں ہونا قیامت تک انہیں مڑ مدینے نہیں ہونا جڑا فرشتہ ایک باری آ گیا انہیں مدینے مڑ کے نہیں ہونا اے اسی کتنے خوش نصیب بابا کوئی دوسرے مہینے جانا ہے کوئی سال چ 2 باری جانا ہے کوئی سال چ 4 باری جانا ہے اے اسی خوش نصیب اسی جاندے رہنے سونا بلاتا سونا بلانا رہنا ہے اسی خوش نصیب ہے جتھے نبی نے تلیاں لائیاں جتھے محمد ٹر دے رہے بابا جتھے کملی والا چلدا رہا ہے اوتھے جانا بڑے مقدراں دی بات اوتھے جانا بڑے نصیباں دی بات اوتھے جانا بڑے مقدراں دی بات اس واسطے میں بابا آکھنا جانا ہنجو نال غسل دے جدا ہاتھ کھلے رکھے رہے جدا ہاتھ بلند اللہ مدینے دی زیارت ہنجو نال غسل دے ہنجو نال غسل دے جڑا محبت نال عشق کر رہا ہے ہنجو نال غسل دے سرکار دے بوے رو ہائے ہائے ہنجو نال غسل دے دے ہنجو نال غسل دے سرکار دے روزے رو ہنجو نال غسل دے میں آکھنا چاہنا وا نبی دے روزے دے سیانے سونیا ایک باری بلا اے اسی داڑھی جل چالو دیئے کملی والے آئے اٹھے روئے تیرے مشر نبوی دیاں صفائیاں کریے سونیا اٹھے بہ گیا کیے ہنجو نال غسل دے انج نہیں یار دل کے سارے بڑے کے ذوق آ جائے ہنجو نال غسل دے کیا بات ہے تہاڈی اے ویڈیو پوری دنیا دیکھ رہی ہے میں ذمہ داری نال پڑھنا ہنجو نال غسل دے سرکار دے روزے تے ہنجو کیا بات ہے ہنجو نال غسل دے
लाल गुसल देवा सरकार दे रोज़े ते किते नूर दी किरण विणवे। एक बार आखो सुभान अल्लाह, फिर मिल के आखो सुभान अल्लाह। मैं नबी दे रोज़े दी गल पे करना, मैं हजूर दे रोज़े दी गल पे करना। हंजुआन अल गुसल दिया सरकार दे वेड़े हाय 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 रब्बे काबा दी इज्जत दी कसम उठा के आना ओ जेड़े टुर जान खुश नसीब ने। क्यों? मेरे नबी ने फरमाया मन ज़ारा कब्री वजबत लहू शफाअती। फरमाया जिन्हें मेरी कब्र दी ज़ियारत की थी मेरी शफाअत ओदे ते वाजिब हो गई। तो सोखी गल नहीं यार, किसी दा पुत्र अमरीका टुर जाए ते चाचा बड़ा खुश होंदा मेरा पुत्र अमरीका टुर गया। किसी दा पुत्र यूनान टुर जाए ते बाबा लोकां दी आकड़ नहीं पाई जाती। मेरे दो बार ने ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਉਦੋਂ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰਿਆ ਕਰ ਜਦੋਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਸਊਦੀਆ ਟੁਰ ਜਾਏ। ਜਦੋਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਸਊਦੀਆ ਟੁਰ ਜਾਏ ਉਹਨੇ ਉਮਰਾ ਕਰਨਾ ਤੇ ਅੱਬੇ ਨੂੰ ਯਾਦ ਕਰਨਾ। ਬਾਬਾ ਜੀ ਕਰੋੜਾਂ ਵੀ ਕਮਾ ਲਓ ਯੂਰਪ ਜਾ ਕੇ ਤੇ ਅਮਰੀਕਾ ਜਾ ਕੇ ਤੇ ਯੂਨਾਨ ਤੇ ਇਟਲੀ ਜਮਾਨ ਜਾ ਕੇ ਮਦੀਨੇ ਤੋਂ ਸੋਹਣਾ ਵੀ ਸ਼ਹਿਰ ਕੋਈ ਆਵੇ। ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਸਨ ਸਾਡੇ ਉਹ ਅਕਸਰ ਇੱਕ ਗੱਲ ਕਰਦੇ ਸਨ ਤੇ ਉਹ ਮੈਨੂੰ ਬੜੀ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਸੀ। ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਚਾਚਾ ਜੀ ਤੁਹਾਡਾ ਪੁੱਤਰ ਸਊਦੀਆ ਵੇ तो कोई भेजदा भी है जो कुछ कोई नहीं। आ सुनियो बाबा जी गल बड़ी कीमती। वो आंदा मौलवी मैनू कुछ भी ना भेजे मैं फिर भी बड़ा खुश हां। कुछ भी ना भेजे तो मैं फिर भी खुश हां। मैं क्या बाबा क्यों? आंदा सोने दे रोजे ते जांदा। कैसी गल है बाबा? ए इश्क दी गल है। लोग पैसे नाल माल नाल प्यार करदे ने। वो जो भी आशिक ने जेड़े सोने दे गुंबद खजरा नाल प्यार करदे। आंदे पुत्रा सानू कुछ ना तू उमरा कर ले साडे वास्ते इन्ना बड़ा कुछ भी ना टोर। बाबा वो खुश नसीब ने जिदा पुत्र मदीने दी गलियों में पे टुरदा है। वो खुश नसीब ने जिदे पुत्र ने उमरा कीता है, जिदे पुत्र ने हज कीता है। और मैं तो गल दिलों करना बाबा बंदा रो के तरला पाए ना तो उथों देर नहीं होंदी। उथों देर नहीं होंदी। पीर जमात अली शाह साहब नु जान दे एक बारी बोलो सुभान अल्लाह। सैयदजादे ने आले नबी ने तुसी गवांढी हो पीर जमात अली शाह साहब। मैं बाबा जी जिस भी सूबे च गया ना तो मैनू उथों पीर जमात अली शाह साहब का नाम आया कि लोग क्या थोड़े कोल नारोवाल। मैं क्या जी है उत्थे कोई सैयदजादा वसदा ओ बच्चे पुत्र चो। मैं क्या जी वसदा बाबा जी पीर जमात अली शाह साहब हर साल हज करते सन। सुभान अल्लाह। ते मदीने शरीफ है ये भी उन्हां दे नाम दी मंजिल मौजूद है। उन्हें जमात मंजिल दे नाम ते लिखिया गया। उथे आप जाके ते लंगर वंडदे हुंदे सन। सुभान अल्लाह। छोटा सैयद नहीं जे गल कीमती जे सुनो फायदा होगा। लंगर वंडना ते लोगों ने आखना शाह जी मदीने शरीफ लंगर वंडते हो जाके। फरमाया साडी की जरूरत है जिन्हां दा लंगर है वो वंडांदे ने। आए साडी की जरूरत है वो मैं तो पुत्तर हां ओदा कमाल ते सारा उन्हां दा ते बाबा गरीबां नु यतीमां नु लंगर देना दस्तरखान लगना जमात अली शाह दा। क्या मदीने दी मस्जिद नबवी च लंगर जारी है। वाह सैयद या पुत्रा रब्बे काबा दी कसम बाबा जुमले सुनिया जे गल बड़ी वड्डी है। आप दा बेटा गया ना एक साल नाल तो ओनू एक कबूतर बड़ा पसंद आ गया नबी पाक दे रोजे दा। ओना बाबा जी शुरते नु कह के तो कबूतर ले लिया। कबूतर लैके घर लैके आ गए। पहली रात आई ना जदों ऐ जमात अली ने ऐ थोड़े कोल पिंड है बाबा जी रब्बे काबा दी इज्जत दी कसम है अलीपुर जुमले समाज फरमाया जो पहली रात आई ना पहली ओए असी ते इंसान है यार साडे वे दिल है परिंदे दी गल सुना लगा कबूतर दी। पहली रात आई ना किबला जुमले सुनियो ते किसे दे रोण दी आवाज ना जमात अली दे कान विच पई। हाय हाय कोई रोंदा पिया किसे दे रोण दी आवाज आई। बाबा जी पीर जमात अली शाह साहब साडे वर्गे मौलवी होंदे ते कितों आवाज होनी सी। ओ सैयद सी ते फिर प्रीत नाने नाल आई भी बड़ी सी तलक भी बड़ा सी। बाबा जी दे नाल तलक होवे ना ਉਹਨੂੰ ਪੁੱਛਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਵੀ ਤੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ। ਲੋਕ ਮੱਥਾ ਵੇਖ ਕੇ ਆ ਛੱਡਦੇ ਨੇ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਤੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਯਾਰ ਅੱਜ ਕਿਉਂ? ਉਹਦਾ ਤਲਕ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਉਹਦੀ ਲਗਾਓ ਦਿਲੀ ਲਗਾਓ ਹੁੰਦੀ। ਬਾਬਾ ਜੀ ਜਦੋਂ ਪੀਰ ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਨਾ ਜੀ ਨੌਜਵਾਨੋ ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ जुमले सुनो गल की बड़ी कीमती है। आप अपने बिस्तर तो उठे अपने पुत्र ने उठाया पुत्र उठ जी अब्बा जी किसी के रोन की आवाज भी होंगी उन्हें कहा बाबा जी मैनू नहीं होंगी फरमाया तू हो रहे मैं हो रहा। बाबा जी बाप तो बाप ही है ना फिर जिस मकाम से वो सन जिन्हें कायदे आजम का साथ दिता पाकिस्तान बनने में छोटा बंदा बाबा जी उथे मौलवी नस गए सन पाकिस्तान बनने में इंडिया का साथ देंदे पे सन ये सैयदजादा कायदे आजम के नाल खड़ा सी पैसे भी दिते तो मदद भी की थी। हाँ साढ़े बुजुर्ग वो ने साढ़े बाबा जी वो ने पीर जमात अली शाह साहब ने ना पुत्र उठाया
ਉਹ ਜਿਸ ਕਮਰੇ ਵਿੱਚ ਪਿੰਜਰਾ ਸੀ ਨਾ ਕਬੂਤਰ ਦਾ, ਉੱਥੇ ਕਬੂਤਰ ਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਨਾ ਕੰਨ ਲਾਇਆ ਤੇ ਕਬੂਤਰ ਪਿਆ ਰੋਂਦਾ ਸੀ। ਹਾਏ ਹਾਏ, ਕਬੂਤਰ ਪਿਆ ਰੋਂਦਾ ਸੀ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਪੈ ਕਰਦਾ ਸੀ ਬਾਬਾ ਜੁਮਲੇ ਸੁਣਿਆ ਜੀ। ਤੇ ਮੇਰਾ ਈਮਾਨ ਦਾ ਕਬੂਤਰ ਵੀ ਨਾਲੇ ਰੋਂਦਾ ਆਉਣਾ, ਨਾਲੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦਾ ਹੋਣਾ, ਵਿਛੋੜੇ ਦੇ ਮੈਂ ਸਜਣੇ ਰਾ, ਇੱਥੇ ਸੁਣੀ, ਵਿਛੋੜੇ ਦੇ ਮੈਂ ਸਜਣੇ कबूतर रोई जा रहा है। फिर जमात अली शाह साहब ने कबूतर में चुकिया जाए, चौक के चुमिया जाए, चुम के सीने लाया जाए, फरमाया पुत्रा मैं देर न ला, हुणे तैयारी कर मदीने जान की, सुनो हुणे मदीने जान की तैयारी कर। अबू जी ये हमले के नहीं आए, फरमाया जाना पैना है, जाना पैना है। वे आशक भी रोंदा
पाई जा रहे नाले आते जा रहे सदा वसदा रबे तेरा हाय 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 गवारा या रसूल क्या बात है जी सदा वसदा रबे तेरा गवारा या रसूल जिथे होंदा गरीबां दा गुजारा या जिदा गुजारा होंदा ओवे नाल रखेगा जिथे होंदा गरीबां दा गुजारा या रसूल أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله राकेजी वकार मदीना शरीफ वो शहर है जिथे ते कबूतर भी बाबा जी वेखो रोजा रसूल ते रहंदे ने कदी किसे ने बैठनी देखो कैसा अदब करते ने कैसा एहतराम करते ने कैसी मोहब्बत करते ने मदीना शरीफ दे नाल हजूर दे रोजे दे नाल अदब एहतराम और अदब नाल ही सारी गल जे अदब नाल ही सारी गल जे जिन्हें अदब नहीं ना करना भावें बाप होवे ते भावें चाचा होवे ते भावें ताया होवे जिन्हें अदब नहीं ना करना उन्हें खटना भी कुछ नहीं जिन्हें अदब कर लिया ओदा इत्थे भी बेड़ा पार है ते उत्थे भी बेड़ा इधर बाबा जी सुनियो गल हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह 10 साल मदीना शरीफ हदीस पढ़ाई 10 साल हजरत इमाम मालिक ते लिखदे ने कि 10 सालां विच सवारी आप दे नाल हुंदी सी घोड़ा ते नाल अगे बाबा जी शागिर्द भी होना फड़ के ते कदी सवारी ते सवार नहीं सन होए अल्लाहु अकबर ऐ इश्क वेखो अदा वेखो कदी सवारी ते सवार ही नहीं होए एक दिन शागिर्दा ने आके अर्ज की उस्ताद जी सवारी भी कोल है ते बहंदे क्यों नहीं पर मैं मैनू शर्म आउंदी है हाय हाय ये अदब दी गल है हर बंदे दी गल नहीं ये इश्क दी परीद पर मैं मैनू शर्म आउंदी है हया आउंदी है उस्ताद जी कादी शर्म कादी हया पर मैं इन्हां गलियां विच मेरे सोने दे कदम लगे सुभान अल्लाह ते हुजूर पैदल चलदे रहे ने ते मैं सवारी ते सवार हो के चला फरमाया मेरी जात नू गवारा ही नहीं बाबा जी इन्ना अदब किताब पढ़ाते सन ना किताब इधर वेखियो ते किताब पढ़ांदे सफा भी बड़े अदब नाल थुलना सुभान अल्लाह शागिर्दां ने आखना हुजूर ये सफा एडे नरम अंदाज नाल एडे सोहणे अंदाज नाल थुलदे हो वजह की है फरमाया कमली वाले दे गवांढ बैठे हैं किते बेअदबी ना हो जाए छोटी गल जे भाई सफे दा भी आवाज ना जाए किन्नी क आवाज है बाबा जी सफा थोलदे किन्नी आवाज आउंदी लेकिन अदब सी एहतराम सी फरीद सी ते असी ते यही आने बाबा जी जेड़े पाकिस्तान नूं जांदे जे ना अल्लाह दी इज्जत दी कसम है ये बड़े आशिक होंदे जे असी बाबा जी जो उमरा शरीफ करन गए हैं ना असी वेखिया सारा पूरी दुनिया तो लोग होंदे ने ते ओ माई पाकिस्तान दी फैसलाबाद दी गई ना तो बेचारी पहली बारी गई सी ए जुमले सुनियो तो ओ अगे बंदा खड़ा सी तो ओनू पता क्या आंदी अपनी जुबान च साड़ी पंजाबी जुबान च
آندی ہے پتر مینوں دس سونے دا روزہ کتنے بابا ہے جڑی گل ہے نا اللہ دی قسم سینہ چیر چھڑ دی سونے دا انہیں کہا اما عمرہ تے کر رہی ہیں سونے دے روزے نو کی کرنے انہیں کہا دے واسطے تے آئی ہیں ہائے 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 عمرے تے ہوندے رہنے نے اے دے واسطے تے آئی ہیں اینو تے ملن آئی ہیں ساڈیاں ماواں بابا جی دادیاں دودیاں ویکھو نا وہ آئی آندے نے سونے دا روزہ وہ بڑا ادب ہے انہاں وچ بڑے عشق نال بڑے احترام نال گل کرنی اور جنہاں نے مدینہ شریف ویکھ لیا نا بابا جی وہ زیادہ تڑپ گئے جنہاں نہیں ویکھیا انہاں دی بھی تڑپ ہے تے جڑے ویکھ آئے نے وہ ہور تڑپ دے پے نے کیوں تڑپ دے پے نے کہ حضور ایک باری پھر بلاؤ ایک باری اللہ اسی جننے بیٹھے مرن تو پہلا ایک باری مدینے دی زیارت نصیب فرما سارے بولو آمین مدینے دی زیارت ہو گئی تو انشاءاللہ نبی پاک دی شفاعت واجب ہو جائے گی میں بابا جی آخری گل کر لگا میرے وال تسی توجہ کرنی ہے گل بڑی قیمتی ہے نبی پاک دے مدینے شریف دی مٹی وچ بھی شفا جے مٹی وچ بھی شفا جے لوگ اتنے کہتے ہیں جی مٹی تسی مٹی نو چوم دے ہو میں کیا سی درو دیوار نو چوم دے تسی مٹی دی گل کرتے ہو مفتی احمد یار خان نعیمی گجرات والے بابا جی تفسیر نعیمی آپ نے لکھی تے بابا جی طواف کردیاں دھکا لگا تے باں دی ہڈی ٹوٹ گئی ادھر سنو عشق میں دسن لگا جی مفتی احمد یار خان نعیمی باں دی ہڈی ٹوٹ گئی فریکچر ہو گئی باں شاگرد بھی نال سن حضور علاج کروا لو فرمایا ایتھے نہیں کروانا جنہیں سمجھ لگی ہو ایک باری بولے مکہ شریف طواف کردیاں دھکا لگا بابا جی تے تھلے ڈگ پے تے باں فریکچر ہو گئی ایتھے علاج کروا لو ڈاکٹر آ جے فرمایا جڑا ساڈا ڈاکٹر ہے نا وہ ایتھے نہیں ہائے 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 جڑا ساڈا ڈاکٹر ہے وہ ایتھے نہیں انہیں کہا تساں کتے جانا ادھر جملے سماعت فرمایا جائے انہیں کہا جدو جان گے پھر ویکھاں گے بابا جی انج دنیا آ رہی ہے نبی پاک دے روزے تے نا انج ویکھ دی جا رہی ہے تے جدو مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ دی واری آئی نا ادھر توجہ فرمایا شرطا کھڑا سی تے آپ نے جدو ویکھیا نا شرطا کھڑا ہے تے شرطے تھوڑا جہا دھیان پرا کیتا نا تے آپ نے انج چوری باں جڑی نا جالی دے رسول دے نال لائی جالی رسول دے نال باں لائی تے بابا جی نالے باں لاندے نے نالے روندے نے آندے نے کملی والیا تیرے روزے تے آیا سونیا تینوں ملن آیا اگر باں ٹوٹی پاکستان لے گیا لوگاں نے تانے مارنے نے لوگاں نے آکھنا مفتی احمد یار ہانے بھی ساری زندگی نبی دیاں نعتاں پڑھیاں نے ساری زندگی نبی نوں بلندا رہیا ہے ساری زندگی نبی دے عشق دیاں گلاں کیتیاں نے آج باں توڑا کے لے کے آیا ہے بابا جی روئی جا رہے ہیں اتھرو بگائی جا رہے ہیں نالے آکھی جا رہے ہیں کرم دیجئے نظر ہمیں پر خدا را ہر سنی بولے ہر سنی ماں کا پتر بولے کرم دیجئے نظر ہمیں پڑے خدا را یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ بابا جی جو باں لائیے بنے کی دیئے ہج لگتا ہی کوئی نہیں حدیث آج میں باں ٹوٹی ہوئی ہے ہج پتہ ہی نہیں لگتا تو بھی باں کھڑیاں کر دے مفتی صاحب آندے نے ہج نے جو منگنا ہے نبی دے روزے تے آ جائے ایک سکھاواں بھی دے دے ایک اولاد بھی دے دے ایک سکھاواں بھی بن دے کوئی بڑا بیمار نبی دے روزے دے آ رہے کوئی بڑا لاچار آ رہے ہے میرے نبی سن دے میرے نبی کر دے اسے واسطے بابا جی میں اسے واسطے حنیف صاحب نے بھائی موجود رہے میں جملہ دیں چلا آقا جی دے بوہے تے غلام دیاں ٹولیاں جی جی مدینہ شریف میں شریف آقا جی دے بوہے تے غلام دیاں ٹولیاں آقا جی دے بوہے تے غلام
والا ہے ہاں ایک سننے والا ہے ہاں ایک سننے والا ہے ہوئے ایک سننے والا ہے ہزاراں دیاں وہ آئے ہائے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت ایک سننے والا ہے ہوئے ایک سننے والا ہے ہزاراں دیاں بولیاں ایک سننے والا ہے ہزاراں دیاں ایک سننے والا ہے ہزاراں دیاں بولو ہزاراں دیاں بابا جی لاہور محفل ہوئی میں آخری گل کر لگا مدینے دی تڑپ دے حضور نے فرمایا جڑا میرا مدینے شریف آ گیا تے میرے مدینے دی دھوڑ تے پی گئی تو وہ بھی شفا ہے مدینے دی دھوڑ بھی پی گئی مدینے دی مٹی نہیں جھاڑی دی کپڑے تے پی جائے پھر بھی نہیں جھاڑی دی داڑھی تے پی جائے پھر بھی نہیں چاہی دی یہ تے تبرک ہے حضور دے روزے دا تبرک ہے بابا جی لوکی اللہ دی قسم اتھ مٹی لے کے ہوندے جے تے شفا اللہ دیندا ہے کیوں نہ دوے بابا جتھے نبی چلدے رہے نے نبی پاک دتے کسی دی ذات ہے اللہ تو بعد دسو کوئی نبی ہے میرے نبی دے برابر کوئی رسول ہے میرے رسول دے برابر نہیں کوئی اتھے تے فرشتے جھکدے نے اتھے تے فرشتے سلامہ کردے ہیں اسی تے تسی چیز ہی کوئی نہیں بابا جملے سماعت فرمائے ہو گل بڑی وڈی ہے تے او لاہور نہ بابا جی ایک عمرے دی ٹکٹ سی تے 2-4 ہزار بندہ سی جدو عمرے دی ٹکٹ کڈی بچے تھلے بہ جا پتر بیک بنا پچھلے بندے ڈسٹرب نہ ہو ادھر دیکھو بابا ایک عمرے دی ٹکٹ سی گل تے عشق دی ہے گل تے برید دی ہے تے او نا جدو عمرے دی ٹکٹ نکلی تے ایک بی بی دی نکل آئی ایک عورت دی نکل آئی وہ جدو نا لیا گیا نا تے او عورت محفل وچ کوئی نہیں سو گھٹ ہو گئی تے اصول یہ ہوندا ہے کہ جڑا محفل وچ موجود ہوئے ٹکٹ اونوں لگدا ہے اے گل بڑی توجہ نال سنو بھائی بلاوا کیویں ہوندا بابا جی عورت گھٹ ہو گئی اودا نام نہ 2 واری لیا کوئی نہ ایک بی بی اٹھی تو نے دوڑ لائی تو گھٹ ہو گئی انہیں کیا چلیے تو ستی ہے تیری قسمت جا گئی ہائے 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 تو ستی ہے تیری قسمت بولو پنڈ والے ہو عاشق بیٹھے ہو سارے کالی پہ ڈر دے ہو اچھی بولو ایک باری سبحان اللہ میں پہ کرنا بابا جی گل میں پہ کرنا جملے سنے وہ تیری قسمت انہیں کیا کی تیرا مدینے دا ٹکٹ نکل آیا اچھا جی ادھر سنے وہ بابا جی انہیں اٹھ کے جتی شدی نے پائی دوڑ لائی اچرا نو جڑا نا وہ جدوں وہ پرچی نکل گئی انہوں نے کہا بی بی اتنے کوئی نہیں انہوں نے کہا دوسری پرچی کڈو وہ کینسل ہو گئی اور دوسری پرچی جدوں کڈی نا تو جدوں نہ پڑھیا تو دے بندے دا ہائے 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 ہاں ایتھے نمازاں نال بندے نہیں جاندے ہوا ایتھے عشق نال اندر فرید ہوے تے پھر سونا کھچدا ہے کہ آ میرے روزے تے بابا جملے سنو او دے خامند نکل آئی تے خامند تے پھر محفل وچ ہی بابا جی جھومن لگ پیا جدوں نہ لیا نا تو سٹیج تے بابا جی آندا پہ تے روندا آندا پیا بابا کسے غریب دی سنی جائے تے سنے بھی مدینے والا ہائے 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 سنے بھی مدینے والا تے پھر رون ہوندا کہ نہیں ہوندا دسو نا اے بابا جی غم دے اتھرو نہیں اے خوشی دے اتھرو ہوندے نے کہ یار اسی انہیں جو گئے ہی نہیں سانو سونے بلا لے جتھے امام حسین ورگے کھیڑ دے رہے نے کدی تصور تے کرو جتھے امام حسن ورگے کھیڑ دے رہے نے اوتھے سونے نے بلا لیا یہ تے بڑے نصیبہ دی گل ہے یہ تے بڑے مقدرہ دی گل ہے بابا جی جملے سنو ایتھے کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم اٹھایا ہے سنو حق دی سرزمین وچ میں نہ آیا میاں صاحباں دے نے ہجر تیرا موجود کوئی نہیں ٹھیک ہے دونوں مل رہا ہے
ہج محفل نہیں مکی دو بھی کرو دے ایک محفل بھی چودھری اٹھ کے کھلو گیا سنو بڑی توجہ چودھری اٹھ کے کھلو گیا انہیں آخیا روو نا تسی ایک نہ جاؤ تسی دو بھی جاؤ تسی دو بھی جاؤ گے ایک ٹکٹ محفل والے نے بتائے ایک ٹکٹ میں اپنی طرفوں دینا میں دو بھی مدینے جایا رے میں جنی طرف ہے نہیں ہوئے وہ پاکستان نہیں رہ سکتا سارا خرچہ میں کراں ٹکٹ بھی میں دیا جب نبی دے روزے تے جاؤ گے نبی دے روزے تے جا کے اس غریب دا سلام کیا جے اس نکمے چودھری دا سلام کیا میرا پیغام نبی دے روزے تے دیا حنیف صاحب اللہ دی قسم ہے دو بیویاں بیوی عمرے تے گئے جب عمرے تو واپس آئے لوکاں دے گلاں نال لگ لگ روندے تے بیویاں دے گلاں نال لگ کے بیوی روندی ہے بندہ یاراں دے گلاں نال لگ کے روندا ہے پنڈ والے آندے نے خوشیاں مناؤ تسی نبی دے روزے تو آئے ہو آندے نے روندے کیوں آخری گل 2 منٹ رہ گئے جملے سن جایا رے بندے پوچھدے نے کیوں رونا ہے بیویاں پوچھدیاں نے بھی کیوں رونی ہے تے بابا جی دو بیویاں بیوی روئی جا رہے نالے آکھی جا رہے اللہ دی قسم ہے نالے روندے نے نالے تلے پا کے آندے نے آقا میریاں اکھیاں جے ذوق ہے تو پڑھ لئیے ایک باری آخری باری پھر چھڑیے آقا میریاں اکھیاں اکھیاں مدینے وچ رہ گیاں آقا میریاں اکھیاں اکھیاں مدینے وچ رہ گیاں مک گیا ویزا تے مک گئی محفل مک گیا ویزا تے جتایا پھر پہ گیا آقا میریاں اکھیاں اکھیاں مدینے وچ رہ گیاں آقا میریاں اکھیاں آپ زمزم پیندے رہیا کیا بات ہے جی آپ زمزم پیندے رہیا 2 دن سکھ نال جیندے رہیا آپ زمزم پیندے رہیا 2 دن سکھ نال جیندے رہیا تیرے در تے سونے آیا کا اسی تے منگی تے سجیندے رہیا تیرے در تے سونے آقا اسی تے منگی تے سجیندے رہیا آقا میریاں اکھیاں اکھیاں مدینے وچ اللہ میرا پڑھنا تو سننا قبول فرمائے جنی محفل سجائی گئی جو کچھ پڑھیا گیا جو سنیا گیا اللہ سب نے اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے اللہ جڑے جا رہے نے انہاں دی بھی حاضری قبول فرمائے تے جڑے نہیں جا رہے اللہ انہاں نوں بھی مدینے لے جائے سارے دعا فرما لو سارے حضرات اللہ کریم اس محفل میں درجہ قبولیت عطا فرمائے اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم علیہ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اے میرے کریم اللہ جنہ بھائیاں نے عمرہ شریف دے روانگی واسطے ساری محفل سجائی انتظام کیتا لنگر پکایا اہتمام کیتا سب اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما اے میرے سونے ربا جڑیاں بیبیاں عمرے واسطے جا رہی ہیں یا اللہ انہاں دا سفر آسان فرمائے سفر برکت اللہ عطا فرمائی اوتھے جا کے نبی دے روزے دا ادب کرن اوتھے جا کے اچھے طریقے نال عمرہ ادا کرن انہاں دیاں عبادتاں انہاں دیاں نمازاں قبول فرمائی حضور دے صدقے دے نال یا اللہ انہاں دے گناہ معاف فرمائی اسی جننے بیٹھے ہیں یا اللہ ساڑے بھی گناہ معاف فرمائی مرن تو پہلا ایک وری زیارت رسول کروا دیں زیارت کعبہ کروا دیں یا اللہ تیرا کچھ نہیں جاندا اسی ماڑے ہیں غریب ہیں نکمے ہیں سارے سب تو ساڑے تو تگڑے نہیں اسی سب تو ماڑے ہیں پر ماڑیاں دا تو ہونا مالکا تو تے نہیں ساتھ چھڑ دا مالکا ایک وری لے جا مدینے ایک بری سونے دیاں گٹیاں دی زیارت نصیب فرما مولا میرے مولا جڑے بیمار نے صحت عطا فرمائی جڑے بے اولاد آئے نے اولاد نرینہ عطا فرمائی جڑے تنگ دست آئے نے میرے اللہ تنگ دستیاں دور فرمائی جنہیں میرے بابے روئے بزرگ روئے یا اللہ انہاں دی عمراں بیت گئیاں نہیں انہاں دے بھی دل وچ آرزو اسی بھی جائیے مالکا تو انہاں دا بھی انتظام کر دے انہاں بھی مدینہ شریف دی زیارت نصیب فرما دے گھر والے یا اللہ
جنہوں نے اس محفل نو سجایا انتظام کیتا انہاں دے رزق اندر مال اندر جان اندر اولاد اندر عزت اندر برکت عطا فرما اے ویڑا وسدا رہے ایتھوں بابا جی مسافر مدینہ ہوندے رہن اے پورے پنڈ تو مسافر مدینہ ہوندے رہن پورے پنڈ تے کرم فرما پورے پنڈ دے لوگاں نو یا اللہ برکت عطا فرما بن منگے عطا فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین.